दे, मीम दे, मशहूर दे, मीम दे, मामून दे, मीम दे, मैमून दे, मीम दे, मंसूर दे, मीम दे, मुज्तमा दे, मीम दे, मुदस्सिर दे, मीम दे, मुज़क्किर दे, मीम दे, मुज़म्मिल दे, मीम दे, मुज्तबा दे, मीम दे, मुर्तज़ा दे, मीम दे, मुस्तफ़ा दे, मीम दे, मुहम्मदुर रसूलुल्लाह दे, मीम दे, आओ कमज़े के विलादत बासादत पदगा रबीउल अव्वल म्याश की आगा मक्का मुकर्रमा दा मीम दे और दारुल हिजरत चा खुनुक शहरे के आंजा दिल बरस आगा चे यसरब यादे द कदमुन द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पे लगे दल आगा मदीना मुनव्वरा दा मीम दे प आगा के मस्जिद नबवी दे मीम दे प आगा के रियाजुल जन्नत के छे दे यो द जालो यो चार दीवारी दा मकसूरा शरीफ तवाई मीम दे अम आगा के मेहराब रसूल दे मीम दे पम आगा के मुसल्ले रसूल दे मीम दे पम आगा के मेहराब रसूल आगा मेंबर रसूल दे मीम दे अम आगा के दा चार दीवारी छिदा दा उस पर जालो दा मकसूरा शरीफ दा मीम दे अम आगा के दुमरा गोंदे मकाम दे जे कमजे के माउता गोंदे आजिज द महबूब सल्लम पर हुजूर की उदरेगी हदियत दरूद सलाम पेश गई आगे तमवाजह शरीफ वाई आगे ता मुआजह शरीफ वाई मीम दे न मर्दान वालो दा डोल द मीम नजारे दिखा दादा उस दुनिया पर गोट गोट के सदा इंटरनेट पर जरिए बाने द मर्दान दायान द खत्म नबूवत चियो मरगरे मौलाना फजल रहमानम दे द आवाज दुनिया गुट गुट तरसी लगोआ खना चे तहफुज द खत्म नबूवत और तहफुज द नामू से रिसालत द बार मंग बेदार हम यू तैयार हम यू वाय वाय बेदार हम यू तैयार हम यू चकायद जमीयत हजरत मौलाना फजल रहमान साहब दा खबर वेल बाने चले मजबूर श दखपल जड़ हाले द थवे चे आलमी मजलिस तहफुज खत्म नबुवत चले दा तहफुज द खत्म नबुवत और तहफुज द नामू से रिसालत दा कम कला च दा दागे पहरादार तंजीम दे और दा से पहरा पे कई चे ऐसी गल चले पदा कला के चले कंडर नशिकवले मुंगे स्पायान्यू मुंगे स्पायान्यू नो दादा अल्लाह करम दे दादा आगे मनन दा दादा आगे एहसान दे चे रब करीम मुंग तदा से मशरान ताकड़ी दी चे आगुई मुंग लरा दा दर स्वर का चे दा महबूब सल्लम नम मुबारक उपे जने चे मुहम्मद दे सल्लल्लाहु अलैहि वसल्लम कार मुबारक उपे जने सरे रसूलुल्लाह दे मकाम मुबारक उपे जने चे खातमुन गोरा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सरा मोहब्बत कौल दादा ईमान दलील ले और द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुश्मन सरा नफरत कौल दादा ईमान दलील दे सरंग चे आका सरा मोहब्बत लाजिमी दे दगरंगे द आका दुश्मन सरा नफरत लाजिमी दे नुखल को तदा पैगाम रसूल वाणू जमुंग मिर्जाइल सरहम मीना निश्ता जमुंग इसराइल सरहम मीना निश्ता जमुंग मिर्जाइल सरहम नफरत ते और जमुंग इसराइल सरहम नफरत ते और चिकम खल के यारान जोड़ेगी नने हाल गोरे कम खल के यारान जोड़ेगी न निहाल गोरे अमरीका च सरपरस्त अव्वल दा पंजोस मुल्क ने ऐजान से रखड़ियो दासी चरता न देशे सुम्रच जंगुन शवीरी लोई दासे मुकाबला चरता न देशे
یو ځل نیمه دنیا یو اړخ ته وه، جنگ عظیم اول په وخت کې نیمه دنیا بل اړخ ته وه. بل ځل چې دی یو څو ملکونه یو اړخ ته وو، یو څو ملکونه بل اړخ ته وو. دا پیره چې دی ټول دنیا کفر یو اړخ ته وو، ټول دنیا کفر یو اړخ ته وو، او په مقابل کې هغه څوک وو چې چا نوم مبارک پیژنده، چا کار مبارک پیژنده، چا مقام مبارک پیژنده، جامې زړې وې او چپلې شلېدلې وې، خو ټولې دنیا ته دا ښودل چې کله د الله امداد او نصرت راځي نو خړې سترګې دا ټیکنالوژي بوت چې دی دا ماتي. نے نمبر جوڑا سم تقریر پہ کیا کو خوش خوش کو جزا کر عرض دادے کلک سوچ پئی زے او ٹکے کوم تاسب دا پارا نا سس بیداری دا پارا کوم تاس خپل مقام پہ جنی اگے دا پارا کوم زے تداوے چدا تحفظ دا ختم نبوت او تحفظ د ناموس رسالت دا د پښتنو په وینه کې ګډ دی. تحفظ د ختم نبوت او تحفظ د ناموس رسالت دا د پښتنو په وینه کې ګډ دی. امریکا او 500 ملکونه چا تختولی دي؟ هغه پښتنو تختولی دي چې کله مرزا غلام قادیانی خپل دو کسان لیږلي وو امیر عبدالرحمن لا، چې د مرزاییت دعوت یې ورته ورکو، د مرزاییت پرچار یې ورته کو، نو هغه ورسره څه چل کړی و؟ د توپ خولو ته تړلی و. څه چل یې ورسره کړی و؟ د توپ خولو ته تړلی و. اته ته سوال جواب کړی و، اینجا بیا اینجا بیا دلی راشا گور بیا تا سر سکو. نو عرض دے چه دا تحفظ دا ختم نبوت او دا تحفظ دا ناموس رسالت دا دا پختنو بوینا کے گرد دے. نو چه دا اللہ دا اللہ رسول پا لار باندے روانوی کم قام اما تے نخوری حالات رازی یاد لر اسلام لرهم شکست نشتا، مسلمان لرهم شکست نشتا. اسلام لرهم شکست نشتا، مسلمان لرهم شکست نشتا. دا حالات کرازی نو دا دا غدار دا لاسا. جعفر از بنگال، صادق از دکن، ننگ مدی ننگ ملت ننگ وطن. کل هم چه مسلمان قام بانے حالات رازی نو اغا غدار دا وجه نما عرض کو سٹکی خمیده تاو اے پا لفظ محمد باندے، نم مبارک باندے، ورپسیزو کار مبارک. اللہ فرمائی ولیکن رسول اللہ، مگر دا اللہ رسول دے، مگر دا اللہ رسول دے. دو نن نسوال لسوال دو دیشکال اوڑان دے محبوب صلی اللہ علیہ وسلم دا دغا میاش دو لسم تاریخ باندے دا مرگی زیکخ پل شان سر مناسب سکلے دا دے دنیا نے تشریف اوڑے دے ترنن پورے خلق ولیکن رسول اللہ ام دغا ترجمہ کئیسا مگر دا اللہ رسول دے. او قیامت سبا پورے دا علماء بچ دا دور تفسیر کئی او قرآن مجید درس کئی ام دغا ترجمہ بکئی چھ ولیکن رسول اللہ مگر دا اللہ رسول ٹولو آئے مگر دا اللہ رسول نو چھ دا اللہ رسول دے نبی انوی حاجت نشتا، چھ دا اللہ رسول دے بیا نوی تاجت نشتا. کہ دا اللہ رسول او نبیا با نوی تاجت وے، دا اللہ رسول دے نبیا نوی تاجت نشتا.
और संग रसूल दे कार सौकार अल्लाह न तपोस का कुरान मजीद दो मकामात के तवाई चिदा रस फराइज द रिसालत द जनाब रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सलोरु लंबे चले अगर तिलावत द आयात हो देम चले अगर तालीम द किताब हो द्रेम चले अगर तालीम द हिकमत यानी सुन्नत हो और सलोरम चले अगर तस्किया हो लग सो चुका मां नौड़ा दे मुफ्ती राशिद मदनी से भी उठके वो फरमाइलो तासु ते वे चे हर यो नबी था हर यो नबी था अल्लाह पाक दखपल नबुवत द पारा दलील अता को द मौजजे पर सूरत वाली सही ना द मूसा अलैहि सलातो वसलाम और द ईसा अलैहि सलातो वसलाम द मौजजा तो जिक्र द त उक उस लग गौर से रवा रिखा मूसा अलैहि सलातो वसलाम मशहूर दो मौजज़े यो आसा वाला मौजज़ा कोंटे वाला अव्वला यद बेजा वाला मौजज़ा चे दालास मुबारक बे बिला तशवीद अगर तरख लान बे उनी हो चे रऊ बे कन देव ब्रेखना कोला उस कमुंग कम खलक चिवाई चे मुंग दा मूसा अलैहि सलातो वसलाम उम्मतियानी दा यहूदियान दीन दा मुतालबा कुछ दखपल नबी और मौजज़ा पेश कई असा मौजज़ा पेश कवली शी दया दे बेजा मौजज़ा पेश कवली शी टोल न वाई दा मौजज़ा पेश कवली शी ईसा अलैहि सलातो वसलाम मशहूर मौजज़े वे स मड़ी तबे हुए कौम भी इज़्निल्ला द अल्लाह पर हुक्म बाने पासेगा मड़े वैना द ईसा अलैहि सलातो सलाम कारो मड़े बचा जवन देखो ईसा अलैहि सलातो सलाम द मादरजा धुड़ुन द मोर द गेड़ ने चोड़ुन पैदाओ दागे पस्तर को बाने वे बिला तश्बी लास के खदा लास ए खदल द ईसा अलैहि सलातो सलाम कारो बिना कौल काल चाओ ईसायान दा मौजज़ात पेश कोली शी राशे उस दलता स्ताव जमा महबूब जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ना कयो काफिर मुतालबों की चित्त चे दावे चे वला क्यों रसूल अल्लाह मगर दा अल्लाह रसूल दे न दखपल रसूल मौजज़ा पेश का कदाम मुतालबों की न ब्याद द शेखुल हदीस से न मुतालबा न कई ब्याद द मुफ्ती शरजात से न दे मुतालबा न कई ब्याद दगा उलमा मुदर्रिसीन न दे मुतालबा न कई ब्याद दगा आइमा खुतबाओं न दे मुतालबा न कई ब्याद तासु दीनी तलबाओं न दे मुतालबा न कई दीनदार खल्को द अमीर से न दे मुतालबा न कई ब्याद द कॉलेज कॉलेज प्रोफेसर न और डॉक्टर और इंजीनियर न दे मुतालबा न कई ब्याद लाशी चरत हो दशता अगजीता चिकमजी खलखो चरतद स्कूल दुर्शल हम नरेली दले सही था चरतद मकतब चौकाठ हम नरेली दले दका दा बाबा गान झिरी दा चिप पटी की नाश्ती और पटी के चिदे खार खई न चिबल पे तीरी गिन अगवत वही चिखच आ रे नो जवाब लसवर कई चार देखा कोर दे आबाद चार देखा कोर दे आबाद यानी दे पखपल रिवायातों के दात से गेर दे पल तकालीदों के दात से गेर दे द दीन मुतालक द द वाजिबी गुंदे मालूमात थी दे अस्सलाम अलैकुम और अलैकुम सलाम हम नवाई कदे बाबा न चाहत पोत सको और दीन मुतालबा उकरा चे तवे चे जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम द अल्लाह रसूल दे स्ता जबदा का कलिमे सर लम ददा स्ता पसड़बाने दा कलिमा नक्ष नक्षा चे ला इलाहा इल्लल्लाह محمد الرسول اللہ نو بابا لگ دخل نبی معجزہ خو پیش کا نو بابا بن یو کیو نہ دیما بابا بزر کور تمنڈ کی او قران مجید بول را والی چی انداز ما دا نبی معجزہ دا ولکن رسول اللہ مگر دا اللہ رسول دے مگر دا اللہ رسول دے بولو اے مگر دا اللہ رسول دے معجزہ ہر امتی سر موجود ہے मौजिज़े हर उम्मती सरा मौजूद है दादा ख़त्म नबुवत फैजान दे
اوسه د رسول الله کار سو فرایز رسالت سو تلاوت د آیات تعلیم د کتاب الله تعلیم د حکمت یعنی سنت او تزکیه ما تدا وای مساجد کی تلاوت د قران مجید کیږي کنه کیږي مدارس کې د قران مجید تلاوت کیږي او کنه کیږي خانقاہوں کے او دا دعوت و تبلیغ مراکزوں کے تلاوت قرآن مجید کی گی او کنے کی گی اہل ایمان پکورن کے دکانوں کے دسترون کے حسب توفیق تلاوت کی او کنے کی نو معجزہ دا امت پلاس کے موجود ادا او کار رسالت جاری دے ولاڑ نہ دے کال رسالت جاری دے ہاں ورپسے سے شے دے تعلیم دا کتاب دا قرآن مجید تعلیم نہ اگر ترجمہ و تفسیر او قرآنی علوم ہو چلے اگر خودا نہ پا مسجد کے درس قرآن کی گی اور کنے کی گی کی گی مدارس کے علوم تفسیر چلے اگر پڑھا ہو لکھی گی اور کنے او کورون کے او مرکزون کے او کاروبار زیون کے خلق ترجمے والا و تفسیر والا قرآن مجید گوری و کن گوری گوری نو کار رسالت جاری دے کار رسالت جاری دے ورپسے سے شے دے تعلیم دا حکمت دے یعنی دا سنت مبارک تعلیم دے نہ مسجد خو ابتداستا دا سنت نہ کی گی چھ محبوب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی چھ کلم مسجد دا نہ نوزے دا خیخ پا بدن نہ کے نو دا ٹکے بوائے بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ اللہم افتح لی ابواب رحمتک ابتدا دس نہ کی گی سنت نہ کی گی نو دادا سنت درس چلے دادا احادیث مبارک درس چلے دابا مسجد کی گی اور نہ کی گی مدارس کے چلے ادا چہل حدیث نوالا تر بخاری شریف پورے دادا محبوب صلی اللہ علیہ وسلم دادا فرمانات و مبارک تعلیم کی گی اور نہ کی گی نوکار رسالت جاری دے لاٹ شدا دعوت و تبلیغ پر مرکز کے التخ استاد 24 گھنٹے جن چلے اد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا احادیث مبارک و دا عمل مبارک نظر تخی کار رسالت جاری دے سلورم شے پاتش و تزکیہ نو تزکیہ پر مسجد کی ہم کیے گی چدا علماء کرام تاسو تد توحید درس ور گئی شرک نمو بچ گئی دا علماء کرام چلے تاسو تا دا سنت درس گئی دا بدعات و دا رسومات و نم بچ گئی دا علماء کرام چلے تاسو تا دا حلال روزگار حکم کئی او دا سود و دا حرام نمو بچ کے دو تلقین کئی تسکیہ خود دلتم کی گی او کتا تسکیہ یادے تسکیہ دا نفس سلوک یادے نو آگے دا پر خانقاہ شتلے او آگا خانقاہ کے تسکیہ کی گی چکم خانقاہ کے دا اتباع سنت احتمامی التا مخلوق مخلوق تنرابل لکھی گی الت مخلوق خالق ترابل لکھی گی نو اتسکیہما جاری دا ولیکن رسول اللہ مگر دا اللہ رسول دے چی دا اللہ رسول دے نوی تا عجت نشتا مگر دا اللہ رسول دے موجزے ہر امتی سر موجود دا او کار رسالت جاری دے کار رسالت جاری دے وخاتم النبیین مقام مبارک خبر دا او محبوب صلی اللہ علیہ وسلم صدے خاتم النبیین دے پدگا ٹکی بانے پدگا منصب مبارک بانے چلے دا قادیانیان دجل گئی دا قادیانیان فریب گئی دی دعوائی دا خپل زاننا چی دا خاتم النبیین دا مانا دا چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر العیاذ باللہ مہر نبوت دے نسوک چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پلار بانے چلے دیر اوڑان دے لارشی اگا مہر دا نبوت ور باندے اولگی او دے ہم نبی شی العیاذ باللہ قرآن پچا نازل شوے دے ٹول وائی ٹول قرآن پچا بانے نازل شوے دے ما
محبوب صلی اللہ علیہ وسلم بانے نو آگوی نبا تپو سکو چی دا خاتم النبیین سمانا چی چاپ قرآن مجید چاپانے نازل شوے دے دا آیت مبارکہ چی چاپانے نازل شوے دا دا چاپ قلب مبارک بانے نازل شوے دے اگل نبا تپو سکو نا اس شے دے اس 1443 دے سوال سوا درے سلوی ختم کال دا ہجرت تے او محبوب صلی اللہ علیہ وسلم دا دنیا نا پردہ فرمائی لے دا یو لسم کال دا ہجرت بانے یا تا سو مضمون خراب ہوئی کا ار پیرتا سو تداوی چھ پختانے نا ملمن ناس چھنو قربت زینا خدا سبق تا سو یاد نہ کر ہر زلی ما تا یاد ہوئی چھ منگ تخپل منگ نخپل سبق ایر نہ دے منگ نخپل سبق ہیر خدا ہم سبق دے کنا چھ ملمن ناس دی او قربت نزینو دا ہم سبق دے کن دا خدا نار زلی ہیری کاری صاحب چھ دے دیر شفیق امیر دے استاس کاری صاحب استاس دیر شفیق امیر دے خو چھ مشر چھ دے اگر غوگ را نکاگی کنا جی نو تربیت صحیح نکی گی خاریا نوائی سونے دا نوالا کھوا تے شیر دی نظر رکھ دا سروزر نوڑے والا ورکا او دا زمری نظر پہ ساتا چیتا سوی تربیت نکوی نو بیمول نور بے سکے دا گورے دا شرم خبر دا اویا ملمد دوائی تا خود نورم شرم خبر اویا تا سو دا سی پختانی چیسا سوی دعوی دا چھے مردان سوابی چار صدا تا صدا ہوائے چھے منگ پا پختنو تقالیدو کے دا پختنو رسوماتو کے او دا پختنو تحریر او تقریر کے نامور خلقیو نبی چھے دا حل شنو یا ہونے ربا دا خبر معذرت غوارم خا خیر نہیں لگ ما سرم دا شفقت معاملو کئی ملما سر سڑے گزارا کئی ما سر گزارا ہو کئی بھائی زن دمرا خطیبیم او نہ دمرا جابیرم چھ زما دا یری نہ چا ودس با پاتی نشی دا جواب صحیح نہ دے چھ ودس لو پاسی دلی نو عرض میں کہو ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین چنہ دے محمد صلی اللہ علیہ وسلم تاسو سڑو کے دے چاپلار مگر دا اللہ رسول مگر دا اللہ رسول مگر دا اللہ رسول و خاتم النبیین او خاتم النبیین دے دا نمن ان کی چھ دی دا دا ختم نبوت منکرین دا دا خاتم النبیین ٹکی غلط ترجمہ و غلط تشریح سر چھ دے دا امت سر دجل کئی فریب کئی منگ بدا آقا صلی اللہ علیہ وسلم پا خدمت اقدس کی گزارش شکو چھ اے دا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دا قرآن خو اللہ پاک ساس پا دے قلب مبارک بانے بلا تشبیح نازل کرے دے دا قرآن خو تا
تاسو نه صحابه کرامو از د کړه دے دا قران خود صحابه کرامو په واسطه باندې د امت تر رسیدلې دے د قران مجید کې دا ټکه چې دے و خاتم النبیین د سمانا دا نو محبوب صلی الله علیه وسلم نو سوال مونږ چې دے اغه سوال لسو د دیش کال مخ کی رست کو آقا د جواب سوال لسنیم پر وکاله وړاندې عطا کړي سجواب عطا کرے بیو حدیث مبارک یو ٹکڑا دا آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی انا خاتم النبیین انا خاتم النبیین ز خاتم النبیین یم اللہ فرمائی ولیکن رسول اللہ و خاتم النبیین آقا ارشاد فرمائی انا خاتم النبیین کدا خاتم النبیین شی کہ خاتم النبیین شی کہ خاتم النبیین شی مانا یو جوڑے گی کم مانا دا آقا ارشاد فرمائی لا نبی آبادی فرمائی خبر دا مقام دا خبر دا نم مبارک شوا خبر دا کار مبارک شوا خبر دا مقام مبارک دا سوال نن امتی کئی سوال نن غلام کئی سوال نن عاشق رسول کئی اے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ استاس مقام بیان فرمائی خاتم النبیین ددغ خاتم النبیین سمانا دا آقا ارشاد فرمائی انا خاتم النبیین ز خاتم النبیین یہ معنی صدا لا نبی آبادی اس دا علماء تشریف فرما دی دے لا نبی آبادی کے اماغ لا دا چکم لا الہ الا اللہ کے دا سنگ چپ کلمہ توحید کے دے لا سرا اللہ کریم دا ٹول معبودان باطل چرے بہکنی کئی دا سے محبوب صلی اللہ علیہ وسلم دے لا نبی آبادی لا سر چرے دا ٹول ہاغ دروخ جنان آغا فریبی خلق آغا دجالان چھے آقا نفس پا دروغ بانی دا نبوت دعوی کئی دا آغی بہکنی کئی کہ آغا دا اسود عنسیبی دا کم دے دا یمن کہ آغا مسلم قصابی دا کم دے دا نجد دا خاوری دا یماما کہ آغا دا ایران بہاولاوی او کہ آغا دا پنجاب دا ہندوستان دا قادیان مرزا غلام قادیانی وی رب کریم چرے محبوب صلی اللہ علیہ وسلم دا الفاظ مبارک دے لفظ اللہ سرا دا ٹول چری دا دا بے خوبن نے اویس قیامت سبا پورے قیامت سبا پورے چھ کم یو دروغ جن پاسی کم یو دجال پاسی کم یو چرے اگا کافر پاسی دا محبوب صلی اللہ علیہ وسلم دا اللہ نبی عبادی والا اللہ تورا چی دا اگا بانی زنگ نرازی اگا بانی زنگ نرازی کریاست بے وفائی کئی کریاست بے وفائی کئی او دا بے حیائے او دا بے ناموسے سادر پا سر بانی واچھئی او دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذات مبارک او دا مقام مبارک حفاظت دا پارا چھدے دا انگریز کھلے تا گوری دا انگریز اشارے تا گوری دا دا انگریز پالیسی تا گوری دا دا انگریز خوشالے اور رضا تا گوری نبی اللہ کریم والا خالد گو نکسان را پاسے اسے خوئی نہ دے وہ چلے اسے خوئی نہ دے وہ چلے دے بدبخت نسیم نامے وا دے بدبخت پا دروغ و باندے دا نبوت دعویٰ کرے وا
رہیں سر چتولو دا پارا موقع والا صلح ورکو سر چتولو دا پارا موقع والا صلح ورکوی تاکہ دا خپل وچی پا وجود باندے ٹیڑی لباس اولی دا او تس دیو نوی تا دا آغے ناری ندے خود زنانو غوندی حرکات دیولی دل او سدیو نوی تا دا آغے آزان کی گی مسجد تا نتلل تا اولی دل او سدی نوی نبیا مغو پاسی او تا تا بوئی چی تا مال سکڑی مغو پاسی او تا تا بوئی چی تا مال سکڑی نو دیزے تا چار آوستا تا تار آوستا پلار آوستا دا رنبے رز رنبے رز چی دا تربیت دا پارا دے بچی تا یا غصہ کرے وے او یا دا دا جیب خرچی بند کرے وے یا دا دا غیر نصابی سرگرمی حنی چیزی دا محدود کرے وے نو دا حل بنوی شئے دا خبر میں تاس تا دے دا پارا اکڑا چنن کریاست یو قادیانے اخل یو بل پریدی یو بل اخل یو بل پریدی نو تاس ہم لگوا گرا کا گئی کا نا تاس ہم لگ تربیت والا ماحول پیدا کئی کا نا تاس ہم داغی پٹی لرہو بمور کوئی چاچے اللہ و دا اللہ رسول سر جنگ شورو کڑے تو خونے ما تا پتا دا خوستا یار دوست ستا عزیز تربور اور ستا تعلق کے وڈیر دا سے خلقی چے ددی پا پاٹے کے بھئی سوال وطاو کئی آزان کی سوال وطاو کئی وطے رو را دین دا برات اظہار کا رو را دین دا برات اظہار کا دا ستا ایمان تا خطر دا دا ستا ایمان تا خطر دا دین دا برات اظہار کا دا نن چی تاسو بانی سمر تکالیف دی کستا گیس نشتا لوڈ شیڈنگ کی گیا گران دے کتا تا سلزلہ بجلی گران اکڑا کتا دا پارا غوڑی چی دی اگر گران کرد ستا دا ضرورت اشیاء چی دی اگر گران کرد ستا دا بچو تعلیم چی دے اگر برباد کا ستا معیشت چی دے اگر کینولو دا نن ہر تبایی چی ستا دا روزگار دا دنیا دا دا آغی یو وجہ دا چی دا اللہ و دا اللہ رسول سر جنگ پا وطن کی شورو دے او تغلی ناس دے تخ پل عمل سر دادتا نیم چی ٹوپک را واخلا او لور را واخلا نت دی اخ پل عمل سر چی دے گوڑا واچھا تا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباع خشان سرو کا خپل بچی خپل کور خپل معاشرہ کے چھدے دادا محبوب صلی اللہ علیہ وسلم دا نم مبارک ذکر کوا دادا کار مبارک ذکر کوا دادا مقام مبارک ذکر کوا دادا علماء صلحہ سرکینا دادا عالی مجلس تحفظ ختم نبوت و جمعیت علماء والا سرکینا دین والا خلق و سرکینا دعوت و تبلیغ والا خلق و سرکینا تدا معاشرہ درستولو دا پارس قدم خوچت کا کنا کہ تا دا قدم اچھت کا تا کوا پس را لے تا کوا پس را لے او بل مسلمان دے زان سر را واپس کا واپس را لے سمتلا دا توبہ ہم واپسی دا کنا دا توبہ ہم واپسی دا کنا امون ختم نبوت والا یو ہر سڑے گناہ گار دے دکا چھ دا معصومینو اور آتک چلے آدم آسومین و سردار آقائے نامدار محبوب کردگار شفیع المذنبین رحمت للعالمین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بعصت سر اگا ختم شو آقا نفس بیا معصوم سوک نشتا سردار و امام چی تشریف راوڑو مزخبر اخلاص ہے ہر سڑے لے
لگ خپل ځان کې تبدیلی راولي. دا کوشش وکړئ، آسانه طریقه ده، دا کوشش وکړئ چې زمونږ هر راتلون کې ورځ، هر راتلون کې ورځ د تیر شوي ورځ نه دی دینی لحاظ سره خی، هر راتلون کې ورځ د تیر شوي ورځ نه دینی لحاظ سره خی. لکه سبا دا دوشنبه ورځ ده، پیر ورځ ده، چې هغه د دغه نن ورځ د اتوار نه د دینی لحاظ سره خی، نو بس همدا سفر به جاری شي. نو الله کریم دی ما ته تاسو ټولو حضراتو ته دا توفیق بتائیں یاد لرې ګورئ زموږ د جولای کې دا د ختم نبوت آوازې نه بغیر بل څه نشته. تاسو وفادار خلق چیئی، تاسو دغه مشرانو په هر میدان کې ملګرتیا کړې ده، قدم سره مو قدم ملاو کړې، اوږې سره مو اوږه ملاو کړې ده، آواز سره مو آواز ملاو کړې. دا خپل مرکزیت چې دی کې به کمی نه راولئ، خپل مرکزیت کې به کمی نه راولئ، ځکه چې شاعر وایي اپنے مرکز سے اگر دور نکل جاؤ گے خواب ہو جاؤ گے افسانوں میں ڈھل جاؤ گے، اپنی مٹی ہی پہ چلنے کا سلیقہ سیکھو، سنگ مرمر پہ چلو گے تو پھسل جاؤ گے، گنبد خضرا سے محبت کا سلیقہ سیکھو، سرخ شولوں سے جو کھیلو گے تو جل جاؤ گے. ناظرین محترم، خپل اتفاق، خپل اتحاد یو نم کافی دے مونږ د پاره د خاتم النبیین جناب محمد رسول الله صلی الله علیه وسلم. او تاسو ته پته ده الله پاک تاسو نه ډیر خدمتونه اخري لګیا دی، خو دا عظمت والا خدمت دی، دا عظمت والا خدمت دی. علامہ انور شاہ کشمیری رحمت اللہ علیہ ارشاد فرمائی چې څوک دعوت و تبلیغ کار کے لگے دلے دے دے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اقوال مبارک او دا اعمال مبارک خدمت کئی لگیا دے، څوک په درس و تدریس خدمت کے لگے دلے دے دے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اقوال مبارک او دا اعمال مبارک خدمت کے لگیا دے، اور څوک چې تحفظ د ختم نبوت خدمت کے لگیا دے دے ذات تا دینا وی نبی کریم صلی اللہ علیہ وسلم پا خدمت کے لگیا دے. نو دا تاسو باندې دا اللہ ډیر کرم دے، دا تاسو باندې دا اللہ ډیر کرم دے چې تاسو ذات تا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پا خدمت کے لگیا اے. اگورا کنا ایستا او زما دا عام فرد ادا قائد جمعیت سے سم مناسبت شتا دا غی مقام سر او هغه څه فرمای وی هم عالمی مجلس تحفظ ختم نبوت کے سپاہی ہیں. نو جماعتی نظم تاسو دغه شی تقاضا کوي چې یو یو کور او یو یو کوسا او د کوسی خام پخته مسجد چې دی آدم محبوب صلی الله علیه وسلم د ختم نبوت د تذکرې نه خالی پاتې نشي، یو کور داسې پاتې نشي چې د عالمی مجلس تحفظ ختم نبوت دا دعوت ورعنه رسیږي. هر یو کس چې دی هغه تشنه ناست دی، تږی ناست دی په انتظار کې دی چې تاسو به کله ولا دروازه ټکوئ، کار به کوئ انشاءالله کنه جی. سوک سوک چې کار نه کول غواړي لاس دې پورته کړي، ماشاءالله بیدار یې. الله کریم دې توفیق در کی، ضرور شیف وای چې دعا وکړو. جناب حافظ عبدالقیوم صاحب یو زبردست اعلان کوي د ختم نبوت دفتر د پاره، مرګری به یو منډ کې هغه سماعت فرمای. جناب حافظ عبدالقیوم صاحب.